تلاوت فرماؤ۔ امام ششم فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکدی، پھر بھی بلند صلوات تلاوت فرماؤ۔ نعرہ تکبیر، خالق اکبر دا نام بلندے، باواز بلند چے سوتے عبادت تزیم و سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سارے شامل ہوئے ایسے نعرہ رسالت جنہ دا امام علی حد چاہ کے حضرت عباس تے علم نو سلام کرے آئے، ہر بندہ بولے حیدری۔ اجازت ہے جناب؟ مظلومیت سے ظلم کو مٹاتا گیا حسین، 417 بادشاہ حسین دی عظمت دیاں، یہ بھی میرا فضائل ہو سی۔ دے بعد جتنی دیر میں پڑھنا ہے وہ اس ویڑے دے دکھ ہی پڑھنا ہے۔ مظلومیت سے ظلم کو مٹاتا گیا حسین، ایک باری پھر سن لو، مظلومیت سے ظلم کو مٹاتا گیا حسین اور قاتلوں کے ہوش اڑاتا گیا حسین۔ ایک وانڈ کرے آئے، پرے ہوں دے بندے ہی بیٹھے ہو، ڈیرے دار ہی بیٹھے ہو، ایک سطر دا جواب دے وہ دے بعد لطف لوے آئے سخی شبیر دی عظمت دا۔ جیڑی شے اتے ہوئے وہ بلند ہوندی ہے، جیڑی شے تھلے ہوئے وہ پست ہوندی۔ پھر سن لو، مجمع ڈھیر میں پھر سطر آکھن لگا، ادھا مجمع کچھ ماتمی میری گال سمجھ گئے تھے، میرے 417 پڑھن دا مقصد حل ہو جاسی۔ جیڑی شے اتے ہوئے وہ بلندے، جیڑی شے تھلے ہوئے بولو پستے، پھر بولے جیڑی شے اتے ہوئے ہو، جیڑی شے تھلے ہوئے۔ مظلومیت سے ظلم کو مٹاتا گیا حسین اور قاتلوں کے ہوش اڑاتا گیا حسین، ہو کے بلند شمر کے نیزے کی نوک پہ ہے پست کون سب کو دکھاتا گیا حسین۔ کیا بات ہے، بہت شکریہ۔ دھیاں لی دیاں توڑے ترازی ہوئے، چند دنہ دا مہمان رہ گئے بطول دلال، جڑے بندے گھروں دھیاں تے بھیڑا نو نار لا کے ٹر دین، کیونکہ فضائل جتنے پڑھ لئیے وہ مک نہیں سکتے، سارا سال فضائل پڑھے جان دین۔ اے دن نے راتہ نے علی دیاں دھیاں نو پرچاون دیاں، ایک دعا منگ دے آئیں، پھر دعا دے بعد جڑا حکم ہے اس حکم دے مطابق ایک وین کر دیں۔ صبح شام رو کے یو منگی کر مومنا دعا، اڑت شالا وسے گھر حسین دا، صبح شام رو کے یا منگی کر مومنا دعا، اڑت شالا وسے گھر حسین دا، صبح شام رو کے یا منگی کر مومنا دعا۔ اتنے دن باقی رہ گئے، اتنے دن نے دعا توڑے واسے منگدہ راسا، تسی ہائے کر کے سارا مجمع آمین آکھ دے آئے۔ میرے اللہ میں حسین دا کرام مرت جھولی چاہ کے دعا پہ کردہ، جتنے روندے پین اتنے تک موت نہ آوے، جدو تک شام دا بازار میرے اللہ میں دوجی دعا پہ مگدہ جنہوں شام بلاوے، وقت اللہ نہ بلاوے، یا دھی نالوے یا بھیڑا نال اس علاقے آلے آوات دھی یا بہن نار رلا کے شام دے بازار چو گزرے، اتھے پتہ لگ سیا کیڑیاں اوکھیاں گزریاں علی۔ ٹھہر دھیاں لی دیاں توڑے تیرا دی ہوئن، اکبر دا بابا توڑی ہائے قبول فرماوے۔ بازار شام دا ذکر آیا، چلو دن جو روون دینے ایک جملہ میں ہور پڑھ دا، او دے بعد پھر میں اپنے موضوع تیاسا۔ جدہ میں پہلی دفعہ شام گیا، شام دے ظاہر ہائے کر کے تائید کر دے سو، ایک روون دا وسیلہ سبب بن جائے، ایک جملہ پڑھن لگا، اس علاقے آلے آؤں جدہ کوئی بھی عزدار پہلی باری شام جاوے، او دا دل ہوندے میں سب تو پہلے او بازار ویکھا جتھے بہ کے علی دی ادھیاں ٹر دیا رہے۔ جدہ میں 2018 پہلی دفعہ بابا جی شام گیا،
میرے بھی دل دی حسرت آئی. ایک میری ہائے کری میں علی دی دھی دی غربت پڑھن لگا اور تیری ہائے واسطے پڑھن لگا تاکہ بی بی ساڑھے تیرا دی جاوے. جدہ اساں پہلی دفعہ شام گئے آئے, اساں پہلا دن علی دی دھی دی ذریعے تے گزاریا. او موجی آلے آلے ہوئے سلاک کے آلے ہوں, اساں بیٹھے علی دی دھی دی قبر تے رہے ہیں. ساڑھا ذہن بازار شام چ رہے ہیں, مٹی تے بے کے روے نہ لیا. دوجہ دن چڑھیا, اسی اس بازار چ گزرے ہیں. میں بازار گزر دا رہے ہیں, میں اپنی گھڑی تے وقت وہدہ رہے ہیں. روے نہ لیا اللہ یا قرآن رکھ لے میرے سر تے بندے آدھن شیعہ رون دین اجئی نہ رویے. جس بازار چ 7 یا 8 منٹ لگ دین 15 آزانہ علی دیا. مرحبا مرحبا مرحبا. بس اتنی توڑی ہائے بلند ہو گئی. سائی میں انہوں ایک وین کرن لگا مدتان دے مارے ہوئے دیوے کوئی جنریلا ہونے تشالہ وسے گر حسین دا مدتان دے مارے ہوئے. دیوے کوئی جنریلا ہونے تشالہ وسے گر پڑھتا پیا میں یوں بن رے دا ہائیو واقعہ پڑھتا جے خون دی مہندی لائی. او جین دی لاش انوکھے رنگ دے وچی اتو ریت دے سید ہائے کر دے بیٹھیر. اس دن اور رات دی مناسبت حسن دے یتیم نال جملہ سنبھل کے سن لوے آئے پھر ہائے کر دے آئے. جین دی لاش انوکھے رنگ دے وچی اتو ریت دے سید. من نہیں سکتا بندہ ماتمی ہوئے تے ہائے نہ کرے. پڑھدا پیا جین دی ماں پوچھیا او میرا قاسم کتھے, شاہ گٹھڑی کھول بکھائی. او بی بی منہ بچڑے دا چمن لگی تصویر نظر نہ. بی بی یادی آئی قاسم میں کلی رہ گئی ہیں, شام دے پاند بڑے اوکے. مرحبا مرحبا. پچھلے مائک سے ہی بند کر دے سو, ادھا تھوڑا جی آواز دے سو, میں ایک دو وین سنا لما. 10 محرم دی رات ایک خیمے 3 شبیاں کھڑوتی ہیں. ایک شبی سرکار محمد مصطفیٰ دی شہزادہ علی اکبر, ایک شبی علی المرتضیٰ دی سرکار عباس, ایک شبی حسن مجتبیٰ دی کون شہزادہ میر قاسم. شبیر دا خیمہ علی اکبر ہاتھ بن کے پیا دن کل جڑا دن چڑھنا ہے نا سب تو پہلے میدان اچ میں ویسا. حضرت عباس پہ دن نا علی اکبر جوان پتر پیوندیاں اکھیں دا نور ہوندے. تیرے ونجن دے نال نا میرے بھیرا دیاں اکھیں دا نور گم ہوئے سی. حضرت عباس ماتمی ہائے کر دے آئے. حضرت عباس پہ فرمیندن عدیل بھیرا کل جڑا دن چڑھنے نا غازی دن پہلے میں ویسا. علی اکبر آدن نا چاچا جوان بھیراون دا زور کمر ہوندن, تو آڈے ٹور ونجن دے نال میرے بابے دی کمر دا زور ترٹ ویسی. جدہ دوئے چاچے بھتریجے دی تکرار ود دیئے نا پاسے نالو حسن دا یتیم بول کے آدھے چاچا باس تے بھائی علی اکبر تو صدوئے میدان اچ نہ جاؤ. فرمیندن کیوں؟ سید آدھے ہک دے ونجن دے نال میرے چاچے دیاں اکھیں دا نور گم ہوندے, بے دے ونجن دے نال میرے چاچے دی کمر دا زور ترٹ دے. غازی آدھن وات ونجے کون نکے نکے ہاتھ بان کے آدھے میں جو ہک بیوہ ماں دا بچڑا حاضر. امیر قاسم آدھن اگر میں میدان اچ ماریا جاوان جن دی مرضی آوے میری لاش تے روے بھامے بے شک نہ روے. شبیر ابالے قدم چاہ کے قاسم نوحان اللہ کے آدھن کہیں ڈسی جو تو یتیم ہے, میں تے اج تائیں پوری کوشش کردہ رہا جو تینی یتیمی دا احساس نہ ہوئے. ساری رات 10 محرم دی رات مرن دے پروگرام بڑھن دے رہے. چڑھ پیا موجی آلے آلے ڈہمی دڈیں نہ چڑھیا ڈہمی دڈیں نہ اجڑنا بطول دیا دھیا. ایو شہزادہ میر قاسم اپنی ماں دے خیمے چاہے نا تے بی بی انج قاسم دے پاس سے کیا دیئے ہیں قاسم اجے توڑی میدان اچ نہیں گیا. ہاتھ ماں دے قدمہ تے رکھ کیا دے اماں میں چاچے کول کئی واری گیا
مگر چاچا اجازت نہیں دینا. اما میں تواڈے خیمے چ آواں تسی مین خیمے چ نہ بان دیندے. ہاتھ بن کے پہ آدھے میں یتیم دا قصور کے. میری سین قاسم دا ہاتھ پکڑ کے آدھے نا میں تین اجازت لے دے وا. میری سین پتر نو لے آئے سر تے چادر رکھیے اجا چھیکڑی کنات نہیں گزرے شبیر دی دید پئیے سیدہ دا غازی کرسی لے آ میری عزتالی بھر جائی پئی آندی. میری سین پتر دا ہاتھ نپ کے شبیر دے خیمے عباس کرسی پیش کی تھی. حسین آدن بسم اللہ من حکم کروا میں توڑے خیمے آ جاوا. ایک کرسی حاضر تشریف رکھو. بی بی آدھی حسین میں کرسیاں تے بان نہیں آئی. شبیر میں کچھ منگن آئی ہاں. شبیر آدن پھر سنبھل کے منگے آئے اے مدینہ نہیں اے کربلا ہے. بی بی آدھی منگ دی میں یو کو جہاں میرے قاسم نو موت دی اجازت دے. ان شبیر پہ آدن قاسم تے موت دی اجازت بڑی اوکھی شے منگی ہے. فرمایا میری دو مجبوریاں میں قاسم نو اس وجہ تو موت دی اجازت نہیں دے سکتا. بی بی آدھی حسین کیڑی مجبوری ہے؟ حسین آدن پہلی مجبوری ہے میری دھی دا گھر برباد ہو گئے. دوجی مجبوری سید آدھا جس لئے میں نے بھیرا دا ہجر مجبور کر دے میں قاسم نو ہاں نہ لینا میری سے گھٹ ہوئے. ہاتھ بان کے میری سین پہ یادی ہے شبیر اما بطول دی عزت دا واسطے میرے قاسم نو موت دی اجازت دے. بی بی یادی ہے میں معاشرہ لے دیاڑے تیری ماں دا ہرا دے متھے کیویں لگ سا. او میں نے گلہ دے سی آکسی فروا کربلا میرے پتر تے اوکھی بن گئی ہے تے اپنی اولاد نو پیاریاں کیتا ہے. جد آیا نا اما بطول دی عزت دا واسطہ شبیر دے ہاتھ کمر تے آئے. پھر وہ تعویز کھولیا گیا. تعویز نہیں وہ وصیت ہے امام حسن دی کہ جنہ کربلا اوکھی بڑے میرے پتر دی قربانی قبول کرے. حسین آدن ٹر جاؤ میں اجازت دیتی میری جویں نبھی نبھ ویسی. پردے اندر یقیناً ماما بھیڑا بیٹھی ہو سن گل انہاں دے ونڈے دی تو ان سمجھ آوے تے ہائے کرے آئے. 4 یا 5 قدم میری سین پتر نال ٹری ہے نا تے شبیر حکل دیتی ہے بھر جائی اما اولاد جوان ہوئے نا تے ماما دے دلہ چ بڑیاں حسرت ہوندی ہیں تو اڈا قاسم جوان. فرمایا ہاں حسین. سیدہ دا کوئی حسرت ہے؟ بی بی آدھی ایک کو حسرت ہے میں قاسم نو ایک سونی جی پوشاک پواوا. شبیر آدن پوشاک تسی پواؤ پگ میں حسین بنسا. میری سین قاسم دا ہاتھ پکڑیا. بی بی اپنے خیمے چ لے آ کے تبرکات والا صندوق کھولیا. ایک سونی جی پوشاک قاسم دے زیبے تن کیتی. ادو شبیر خیمے چ داخل ہوئے تے بی بی آدھی حسین پوشاک میں پوائیے پگ تسی آپ بنو. شبیر بھرا حسن دی پگ چاہیے ان قاسم نو بننی شروع کیتی ہے. موجیہ لے لیا ہر پیش تے شبیر پہ پڑھ دے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. ایک باری میرے آلے پاس سے وکھیا ہے بھائی بزرگ جان دے حسین عرب دا دستورا اس علاقے والوں جڑا کوئی جوان میدان جنگ چ جاوے آئے نا ان دی پگ دا آخری پہ چتو دی ولایا ویندا مگر شبیر قاسم دی تاتو الحنک ولائیے تے پردے دارانو آدھے ہون ویکھو قیامت آئی کفن پائی کھڑوتا ہی قاسم. کوئی آدھی ہے ہائیو میرا سیریاں والا بچڑا. کوئی آدھی ہے ہائیو میرا ویر حسن دی نشانی بچڑا. کوئی آدھی ہے ہائیو ماں دی 13 سالاں دی محنت بچڑا. تاریخ لکھ دیئے کربلا دی تاریخ امام حسین علیہ السلام تو بعد بہادر جناب عباس تے جڑا علمہ لے دی دید پہ یہ نا قاسم تے غازی عباس دی ڈھا نکل گئی تے غازی رو کیا دن قاسم میرے جینے آئے کفن کہیں پوائے. پاس سے نالو آواز آئیے گھبرا نہیں قاسم نو کفن میں حسین پوائے. میں جاندہ قاسم میدان ونجنے وقت جینے واپس نہیں بنا. اتنی ہائے بلند کرو میں توڑی ہائے دی انتظار چاہاں تے پھر میں وین کرداں چونکہ محرم دی مجلس ہے اور پھر اس دن اور رات دی مناسبت ہے. میرا دل میں تو ایک حملہ ہی حسن دے پتر دا سناواں. اس حملے چی سائیں بڑا گری ہے. سارا سال نہ پڑھیا جاوے تے ٹکڑا اس دن اس رات ضرور پڑھیا جاندہ ہے. سرکار امام حسین علیہ السلام اور حضرت عباس سرکار قاسم نو گھوڑے دی زین تے سوار کیتا. ان متھے تے ہاتھ رکھ کے نا جدہ سرکار قاسم دا گھوڑا ٹورے نا شبیر بے گن ٹبے کربلا تے حضرت عباس ایک ٹبے تے کھڑے ہو گئے. خیمے دے بوئے تے کھڑوتی ہے جناب فضا. خیمے دے اندروں مسلح تے بیٹھی ہے قاسم دی ماں تے ان دعا دے ہاتھ بلند کر کے پیا دیئے میرے اللہ میرے پتر دی خیر ہوئے. سرکار قاسم میدان چاہ گئے. حضرت عباس دست دے پہن قاسم سجے حملہ کر
قاسم کھبے حملہ کر، ایڈا حملہ کیتے نا حسن دے یتیم لاشن دے ڈھیر لگ گئے. پسرے سعد ڈٹھے نا جو یہ تو غازی عباس دا شاگرد ہے، ایک اسے تو نہیں پیا لاندہ. ایک تاریخ نے ملعون ایک نام لکھے ہے ارزق شامی، ایک حق اللہ 1000 بندے نہ لڑدا. پسرے سعد آدھا ہے اٹھ تے اس دا مقابلہ کر. یہ آدھا میری توہین پیا کر دیں، میں کربلا دے میدان چلی دے پتر عباس نہ لڑن آیا. ہاں اگر ہاشمی نہیں پیا لاندا تے میرے 4 یا 7 پتر تاریخ لکھ دیا. میں ایک پتر بھیج دا سن سر تن تو جدا کر کے دے سن. حضرت عباس کھلوتن سائی ٹبے تے وکھیا ہے، قاسم دی جنگ ویکھ رہے ہیں، شبیر دعا دے ہاتھ بلند پہ کر دیں، فضا سین خیمے دے بوئے تے، قاسم دی ماں سین فروا مسلح عبادت تے. اس پہلا پتر بھیجیا ہے، یہ سارے پترانو فنار کیتا ہے حسن دے یتیم تے. حضرت عباس پہ آدن شاباش و میرا لائق شاگرد. مٹی تے بہک رونا لیا جڑا ارزق دے سارے پتر فنار ہوئے، ایک غصے چ بھجے ہے قاسم علیہ پاسے، عباس دوڑے ہے حسین علیہ پاسے. شبیر دیا قدمت ہاتھ رکھیا دے مولا ہون اما بطول دواستے ہی میں اجازت دے، او وڈا ظالم ہے میرا قاسم. مرحبا مرحبا، اللہ تڑی ہائے قبول فرماوے. ان حسین حضرت عباس نے سینے تے ہاتھ رکھیا، فرمیندے علماء لیا گھبرا نہیں، میں دعا جو پیا کردہ. سرکار حضرت عباس ٹبے تے کھلو کے نا جدو ارزق ملعون قریب آئے نا سرکار قاسم دے تے سرکار عباس آکیا قاسم گھوڑے دی دین اچ کھڑا ہو کے وار کر. حسن دے پتر انج دا وار کیتے، پہلے وار سر تن تو جدا کیتے، تلوار دی نوک تے سر چاہ کے تے سر چاچے دیا پیرہ ہی سٹ کے پیا دے. ارمان آج ایک گھوٹ پانی دا ہویا، من تس کھا گئی ہے. آج ایک گھٹ پانی دوویا تواڈی غربت دا مل پہ ونجیا. قاسم دی ماں مسلح تے بے کے تے منہ مدینے والے پاسے کر کے پہ یادی ہے قاسم دا بابا ہون تا پتر تے راضی ہے. شبیر آدن والوان بہوں گزر گئی، تھوڑی رہ گئی. اتھائی بزرگ ایک وین کر دیا ہے، اس وین تو میں وین دی ابتدا کرن لگا. وہ آدن سونا پہ لڑدا ہا جڑا زین تے ہا تے قاسم آ. ایک باری ہائے تے کرو نا حسن دے یتیم دی غربت تے. جڑا زین تے ہا قاسم آ، جڑا زین تو لت ہے تقسیم ہو گئے. موجی آلے آلے جڑا بندہ جے توڑی ہائے نہیں کر سکیا سونا ودا لڑدا ہا. اللہ جڑے کہیں بد نظر دی نظر لگی جڑا قاسم نو گھوڑے دی زین تو لانا پہ گئے. منہ خیام والے پاسے کر کے پیا دے یتیم نواز یتیم سمجھ کے تے توڑے لاش یتیم تے آوائے. قاسم آدھے میرا کوئی نہیں بچیا، کاربال وچ میری تات الحناک. میں بات پہ آدھا قاسم آدھے میرا کوئی نہیں بچیا، کاربال وچ میری تات الحناک. جیڑا بندہ جے توڑی ہائے نہیں کر سکیا حسن دا یتیم رلنے تے رو رو کے پیادہ ہے میرے پھاس گئے پیر. رکاباں وچ آزین گھوڑے ماتم کرنا تو لاونج رو کے پیادہ جے پھار سکدے. مرحبا مرحبا آ میرا باہروا مولا. ایڈی سونی میں نوکرہ بابا جتنی باری آنکھوں میں پڑھدا راسا رلنے حسن دا یتیم تے وین کر کے پیادہ ہے میرے پھاس گئے پیر. رکاباں وچ آزین گھوڑے تو لاونج جے پھار سکدے. تا کربل وچ میری آکے کبار بڑا. لہن دے پہ قاسم حقل لیتی ہے آدھے چاچا جلدیاں پتر جھاڑ پیئے. شبیر دی پاک دے پیچ کھل کے گلے چاہ گئے. ہاتھ میرے مولا حسین دے دو میں کمر تے آئے. علی دی دھی لڑکن آدھا ہٹا کے آدھی حسین کیا ہویا سیدہ دے بھیڑ میرا قاسم ہویا. ادو مسلح تے تڑپیے قاسم دی ماں شبیر پتر دی تلاش ٹورین. میدان چاہ کے ہر پاس نظر ماریے رو رو کے آدھے لتھا تائی تھائیاں. ہر پاس نظر ماری اس مگر قاسم نظر نہیں آیا. سیدہ دے قاسم لال جتھے بھی ہیں بول. جدہ
دا کوئی جواب نہیں ملیا سیدہ دے میں امام ہو کے حکم دے نہ بول موجی علیہ امامت دا نہ آئے ہک جا تو نہیں کئی جا تو لاش دے ٹکڑے اٹھین گھوڑیاں دیا سمہ تھلو آواز آئیے چاچا میں تھائیں لتھا مرحبا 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 دھیاں لی دھیاں را دیو وین کرلا کروے آئے میں اوکھے وینڈتے آگیا اے سوچ کے شبیر ابا لہائیے حسین پہ سوچ دین اگر میں ایسے حالت اچ قاسم دی لاش خیمے چلے جاوا کوئی مستور مرن تو پہلے مر ویسی ان شبیر قاسم دی لاش دے ٹکڑے پہ چھوڑ دے جیڑا بندہ جے توڑی ہائے نہیں کر سکیا جس لے مولا حسین کچھ ٹکڑے چاہین شبیر ڈٹھائے ایک نقاب پوش جوان جیڑا شبیر دی ٹکڑے چھوڑے نہیں مدد ودا کر دے سیدہ دے کونے میں غریب دی احسان کرنا لا چہرے تو نقاب ہٹا کے آدھے نہیں ہو سنجاتا تیڑا ویر حسن اور میڈا چانوی رانے ماتم کرنا آیا چھوڑ کے میں بکیا کو ودا چندہ اللہ مان نوکری ہے ہائے کر کے روے آئے نوکرہ سائی ہائے کر کے روے آئے رنن حسن مولا تے وین کر کے پیا دے تیڑا ویر حسن او میرا چان ویر آیا چھوڑ کے میں او بکیانو ودا چندہ اللہ راسی دے وہ اتے لاش دے ہارے آزا اچھا وینڈ کر کے قاسم دا بابا درمان سے گل دے کچھ لب گئے صدقہ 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 ان شبیر گڑ بنائی گٹھڑی حسین ہان اللہ ہاں نال گٹھڑی لا کے شبیر 7 قدم خیمے والے پاس سے ٹر دے 7 قدم پیچھے ٹر دے اوکھا تے بھاوے سوکا حسین نادی علی پڑھ کے خیمے دے قریب آئے قاسم دی ماں دی دید پہ یہ بی بی آدھی شبیر کیا قاسم وفا نہیں کی تھی سیدہ دے بھر جائی جو میں تیرے قاسم وفا کی تھی ان جہان دے کوئی وفا نہیں کر سکتا بی بی آدھی وقت کی تھی میرا قاسم کیا دفن تا نہیں کر آیا بزرگا دیا زمین تے جھڑ کے پیا دے جے دفن دے کابل ہائے اللہ شوہندی آندہ بان وچ میں دفنا شبیرہ دے میں نو کوئی حصہ صدقہ صدقہ ایک باری ہلکے دماتوی ہاتھ شویا ہے ہلکے دماتوی ایک وینڈ کرن لگا سائی ایک وینڈ کرن لگا سیدہ دائیو قاسم مصدورہ نہ کھوجو حسن دے یتیم دی لاش آ گئی ہے قاسم دی لاش دی گٹھڑی آئی مصدورہ ماتم شروع کیتا ہے کوئی آدھی آئیو میرا سیریاں بالا بچڑا مجھے آلے کوئی آدھی آئیو ماں دی 13 سالہ دی محنت بچڑا کوئی آدھی آئیو میرا ویر حسن دی نشانی بچڑا شبیرہ دن میں ویدہ پیا قاسم دی ماں ہولی ہولی گٹھڑی کھولنی شروع کی تھی ایک ٹکڑا چین دیئے تے ویک کے پیا دیئے اے بھی نہیں وات ٹکڑا چاہ کے پیا دیئے اے بھی نہیں شبیرہ دن میں حق کر لیتی ہے میں کہ بھر جائی کیا بیٹھی کر دیئے رنیے تے وین کر کے پیا دیئے بیٹھی برگ گلے نیا آئیو چیرے دے ماں پتر دا چم دی حامی بی بی آدھی میں کو نہیں لب دے اور رخ ساری دے وہ میں ڈٹھین براغ تما اچھا وینڈ کر کے پیا دیئے میں نو نہیں لبدا آؤ بھائی ایک ماتم دا وینڈ کرا جتنے ماتمی ہو ذرا ساری اسینے تے ماتم دا ہاتھ رکھے آئے قاسم دی لاش آئیے حسین آتے نے میری دھی کبرانو بلاؤ قاسم دی لاش پردے دانا رکھیے درمیان تے جڑا قاسم دی ماں وین کیتے اگر ماتم کر دے ہوتے وین سناواں بی بی آدھے اٹھی جاگے وے سہرے آوالے آئے اٹھی جاگے وے سہرے آوالے ماتم دا ہاتھ سینے تے رکھو یا سر تے صدقے ہاں والے کوئی خیر دی خبر سنا اٹھی جاگے وے سہرے آوالے کوئی خیر دی خبر سناوے سہرے خاکے چرول گئے ماتم کرنا
के रुल गए न तोड़े गाना वापस ला जड़ा बंदा अजे थोड़ी हाय नहीं कर सकिया मैं सैयदा अगले साल उससे रोने जय होने एक बारी मातम दा हाथ जाके सर ते रखे आए अल्लाह वास्ते मातम दा हाथ सर ते रखे आए ओ मिट्टी ते बह के रोने नाले होई वैन पे होंदे आए कुबरा सैन वारस दी लाश ते आइए 4 बारी आदिए कासिम बोल मैं मिलन आया जड़ा हसन दा पुत्र नहीं बोलिया जेड़े बंदे जान दियो अमीरां दे रिश्ते गरीबां नाल गरीबां दे रिश्ते अमीरा नाल अवसन दा पुत्र नहीं बोलिया शबीर दी थी वैन करके पैया दिए तू अमीर दा पुत्र है बोलता तेनू मिलन गरीब दी थी हौसला हौसला अल्लाह वास्ते हाथ में आखे पहले मात मैं नौकरा रुनिये ते रो के पैया दिए तू अमीर दा पुत्र है तेनू मिलन गरीब दी थी आई है तू अमीर दा पुत्र है मिलन गरीब दी थी आई है मेरे फेके सावरे मारे तेनू मिलन फिरावा सदका सदका एक हाय होर कर जी नौकरा हाथ क्यों बंदियो शबीर दी धी वैन करके पैया दिए तू अमीर दा पुत्र तेनू मिलन गरीब दी धी आई है मेरे पेके सावरे मारे गए तेनू मिलन फिरावा आखिरी वैन जेड़ा बंदा अजे थोड़ी हाय नहीं कर सकिया हुण मुसाहिबे मैं एक मिन्नत होर पे करदा कोशिश करी जे वैन समझ आवे तेरी हाय निकले और मिना लिया दो अकबर दी बहन वैन कीते हुण जनाबे कासिम दी बहन अगे वधिए कुबरा दा हाथ नप के आदिए तू तवात भी खुशकिस्मत है आदिए मैं किवें खुशकिस्मत कासिम दी बहन वैन करके पैया दिए तेरे वीर दी नस्ल चो लख हो मेरे वीर दी नस्ल ता मुक गई